good. السلام علیکم نوم زما عبدالباری دی لوکیشن زمونگا پاکستان پلازا دا مین ملکن روڈ شیرگڑ بازار کا نا مکی زمونگ ہوٹل پر ہو مہمان ہوٹل اور اس دیکھو نئے گران زمونگ دے دیکھ بتا مطلب ہے سالن چھ تکہ کڑائی سیخ کباب سبزیانی اور ماستہ لسی ہر سب اتاستہ پریت بانی ملائی مجھے نہ وے دے بس تاسو ڈیلیوری دا پارم دا بیتا کا ویشی انشاءاللہ خاص اپائے سر با تاسو قسمت کی پل نمبر دے 0306-015-2689 بل کانٹیک دے 0343-946-588 مہمان ہوٹل ہریچند روڈ تا مقامہ پاکستان پلازے سر